عیداں تے شب راتاں آئیاں لوگ گھراں نوں آئے او نہیں آئے پرت محمد جڑے آپ ہتھیں دفنائے عیداں تے شب راتاں آئیاں لوگ گھراں نوں آئے او نہیں آئے پرت محمد جڑے آپ ہتھیں دفنائے عیداں تے شب راتاں آئیاں لوگ گھراں نوں آئے او نہیں آئے پرت محمد